حسين يا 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 حسين جنادے کوئی حال اوندا تیران جے کوں اکیلا آیا اے زل جنادے کوئی حال اوندا تیران جے کوں اکیلا آیا اے زل جنادے کوئی حال اوندا تیران جے کوں اکیلا آیا اے زل جنادے کوئی حال اوندا تیران جے کوں اکیلا آیا اے زل جنادے کوئی حال اوندا تیران جے کوں اکیلا آیا اے زل جنادے کوئی حال اوندا اے زل جنادے کوئی حال اوندا تیران جے کوں اکیلا آیا اے زل جنادے کوئی حال اوندا تیران جے کوں اکیلا آیا اے زل کوئی حال اوندا تیران جے کوں اکیلا آیا تری زینت ہے دستار جندی تری زینت ہے دستار جندی خیام کیوں نہیں بھیڑی دو آیا اے زل جنادے کوئی حال اوندا تیران جے کوں اکیلا آیا اے زل جنادے کوئی حال اوندا تیران جے کوں اکیلا آیا تری زینت ہے دستار جندی تری زینت ہے دستار جندی خیام کیوں نہیں بھیڑی دو آیا اے زل جنادے کوئی حال اوندا تیران جے کوں اکیلا آیا اے زل جنادے کوئی حال اوندا بسم اللہ بھائی تیران جے کوں اکیلا آیا زول جناد کو جڑے حال پوچھے کہ زول جناد ایسا او مظلوم جڑا تیری زین تے بہ گیا ائی او واپس کیوں نہیں آیا زول جناد نے جڑا بلا جواب دیتا نیاز حسین توجہ اکیلا آیا آدھا تر گئے خیام گر جو مری تانگ وچ ہن میرے دکھیا بھیڑی آدھا تر گئے خیام گر جو مری تانگ وچ ہن میرے دکھیا بھیڑی آدھا تر گئے خیام گر جو مری تانگ وچ ہن میرے دکھیا بھیڑی دی زمین تے ہی واسطے میں دپدی زمین تے چاون دے کیتے پاسا ولایا اے زل جنادے کوئی حال اوندا تیران جے کوں اکیلا آیا اے زل جنادے کوئی حال اوندا تیران جے کوں اکیلا آیا توجہ نیاز حسین تیران جے کوں اکیلا آیا کیویں دساوا تیران او کوں لاون تے کتنا مجبور کیتا کیویں دساوا تیران او کوں لاون تے کتنا مجبور
اتنا مجبور کیتا ہے
فقيران جيكو آكي لحايا اي ذل جناده کوئی حال ہوندا تیران جيكو آكي لحايا اي ذل جناده کوئی حال ہوندا بیک جا حسین سر دل دے دھڑکنا دی آواز ہے ایہا لبیک یا حسین سر دل دے دھڑکنا دی آواز ہے ایہا لبیک یا حسین سر دل دے دھڑکنا دی آواز ہے ایہا لبیک یا حسین سر دل دھڑکنا دی آواز ہے ایہا لبیک یا حسین سر دل دے دھڑکنا دی آواز ہے ایہا لبیک یا حسین آواز ہے ایہا لبیک یا حسین سر دل دے دھڑکنا دی آواز ہے ایہا لبیک یا حسین سک یا حسین اے قسم ایسا گمولا سر دل دے دھڑکنا دے آواز ہے ایہا لبیک یا حسین سر دل دے دھڑکنا دے آواز ہے ایہا لبیک یا حسین سر دل دے دھڑکنا دے آواز بجا
ساڈے دل دے دھڑکنا دی آواز اے یا لبیک یا حسین اوندی وجہ کیا ہوندی او مومن کیوں آدن جو سارے کفن وچ کھا کے شفا رکھا ہے شیر تے نیا دے حسین توجہ بسم اللہ لبیک یا حسین ترویسو ای دنیا تو ساگو کفن دیوا ہوگا دنیا میں ہر جگہ
میں ہر جگہ تب ہی تو خلق آدمی تب ہی تو خلق آدمی اللہ نے کر دیا ذکر حسین ہوگا دنیا میں ہر جگہ ذکر حسین ہوگا دنیا میں ہر جگہ ذکر حسین مشکل نہ ہوگی ان کو دنیا میں ہر جگہ ذکر حسین ہوگا دنیا
دنیاں میں ہر جگہ ذکر حسین ہوگا دنیا میں ہر جگہ مہمان مریندے مہمان تو آڈا شاباش بھائی شاباش نہیں مہمان مریندے مہمان تو آڈا میں لوگوں نہیں مہمان کو نہیں مہمان مریندے مہمان تو آڈا میں لوگوں نہیں مہمان مریندے مہمان تہاڈا ہاں میں لوگوں نہیں مہمان مریندے مہمان تہاڈا ہاں میں لوگوں نہیں مہمان مریندے مہمان تہاڈا ہاں میں لوگوں نہیں مہمان مریندے مہمان تہاڈا مہمان بیا دکام جلدی جا کتنی
مهمان
سہادا ہاں میں لوگو نہیں مہمان مریندے مہمان سہادا ہاں قدم قدم لیا دوسا I'm
مہمان مرید اے مہمان ترجمة
Thank you.
اشتركوا